السلام علیکم۔ کی حال چال ہے ویریو؟ امید کردے سب خیریت نال ہون گے۔ تے میرے پردیسی بھراواں دا کی حال ہے؟ پردیسی بھرا جیہڑے سعودی عرب دے وچ نیں، میرے بڑے ہی خاص دوست، اوہناں واسطے وی ویڈیو یار۔ اک بندے نے نا ہیرا لیاندا تے ہیرا لیا کے اوہنے اپنے گھر رکھیا تے اوہ چوہے دا داء لگا تے چوہا ہیرا کھا گیا۔ جدوں چوہا ہیرا کھا گیا نا، تے اوہ بندے نے اک بندہ سدیا جیہڑا سپیشلسٹ چوہے مارن دا ہی سیگا۔ اوہ بندہ جدوں اس مالک دے گھر پہنچیا نا، تے اوہنے حساب لایا، اوتھے 1200-1300 چوہا جمع ہو گیا، اکٹھا ہو گیا۔ تے اوہنے حساب لایا کہ اک چوہا اک سائیڈ تے بیٹھا ہویا سی۔ اوہنے اوہ چوہا پھڑیا تے پھڑ کے تے چوہا مار چھڈیا تے ہیرا جیہڑا مالک دا سی اوہدے اندروں کڈھ کے تے مالک نوں دے دتا۔ مالک نے ہیرا لین توں بعد اوہ بندے نوں بٹھایا، بٹھا کے اوہنے کہیا کہ یار، ایہہ 1200-1300 چوہا پھردا، تینوں ایہدے وچوں پہچان کیویں ہوئی کہ ایسے ہی چوہے نے ہیرا کھادا؟ اوہنے عرض کیتی، اوہنے کہیا، سرکار، ایہہ اوہ چوہا ہے کہ جیہڑا ایہناں دے نال پہلے بھکھ مردا سی تے فیر ایہدے کول ہیرا آ گیا، ہیرا ایہنے کھا لیا تے ایہہ اپنی اوقات توں باہر ہو گیا۔ ایہدے کول کوئی چار آنے، ایہنوں پتہ لگا کہ میری دولت بن گئی ہے تے ایہہ سائیڈ تے ہو گیا۔ اسے طرح ہی ساڈے معاشرے دے وچ وی ایہہ حساب ہے کہ جیہڑے بندیاں کول چار آنے آ جاندے آ نا، اوہ بندے اپنی بڑی ٹھک پھوں پھاں بڑی بناندے آ۔ اوہ اپنے پہلے سجن بیلی تے یاراں نوں بھل جاندے۔ تے تسی وی دھیان رکھیا جو تہاڈے نال وی کتے اس طرح نہ ہووے۔